അല്ലാഹു നബി ഇബ്രാഹിം അലൈഹി സ്വലാമിന്റെ വിശാലത അവയിലായ میں کملی والا جدو عالمین مک جائے گا تیری رحمت ادو بھی باقی رہے گی پتا لگا کچھ بھی نہ رہا میرے نبی دی زندگی ادو بھی باقی ہے عارفان سلطان نے بھی انہاں نیک لوگوں کی زندگی کا ذکر کیا تھا تو عارفان سلطان فرماتے ہیں چشم چلا
اتے قبر چنا دے جیوے ہو انبیاء کو بھی اجل آنی ہے مگر اتنی کے فقط آنی ہے تو مر جائیں تے تیرے مر گئے سارا نبی تے آج بھی زندہ ہے میں رسالے مصطفیٰ یاد کراں گا پہلے کملی والے دی زندگی تے دلیلاں دے لاں تو کہنا کملی والے ماں اللہ مر کے مٹی ہو گئے میں کہ ظالمہ میرے نبی دی گل تے ایک پاسے جنہ غلامی مصطفیٰ دی اختیار کیتی ہے انہاں دی قبراں پہ راج کر دی گئے حضرت خواجہ خالق حضرت خواجہ باقی بلا رحمت اللہ تعالی علیہ آپ دے مرید نے ایک دیانت کیتی لجپالا بندہ تے فانی ہے تے باقی بلا دا کی مطلب ہے آپ نے فرمایا اے سوال او دے کولو کری جڑا میرا جنازہ پڑھا لاوے جدو حضرت خواجہ باقی بلا نے وصال فرمایا نا تے جنازہ سامنے رکھے تے قطاراں بج گئیاں تے انتظار کیتا جا رہے جنازہ کنے پڑھا رہا ہے حضرت خواجہ باقی بلا دے جنازے دی واری آئی سارے مرید دا ویکھ دے کہ بھونا موش گھوڑے تے سوار جنازہ پڑھاونے آ رہے سمجھ نہیں آئی فنا ہو پہ آئی تے بقا اے پہ جان لئی او جڑے غلام بن گئے کملی والے دے او تے زندہ نے تو کیویں کملی والے نو مردہ کہنا ہے اس بات دی اعلی حضرت نے مکھ دی گل نو پا کے فرمان دے تو زندہ ہے اللہ تو زندہ ہے اللہ تو زندہ ہے اللہ جیتا جیتا ہے جیتا میرے نبی دی حیا نے یار دی حیات دا ذکر کیتا ہے تیرا تے میرا نبی آج بھی زندہ ہے آج بھی کم دیوال آقا دو جہاں زندہ نے میں نبی کریم علیہ السلام دی زندگی تے کیلی کیلی دلیل اندھ کرا اللہ نے یار لو کیلی دی زندگی عطا فرمائی صاحب کا نبیت یا امتہ گناہ کرم نہ گناہ تے امت دیا شکلہ تبدیل ہو دیا میں اللہ ورمہ کملی والے جدو تک تو اپنے غلامہ جو موجود ہے میں تیرے غلامہ دیا شکلہ تبدیل دے کرا گا آج بھی جڑے میرے نبی نو مردہ کہندے نے اوناں دیاں شکلاں ویکھ لو تے جڑے نبی نو زندہ کہندے نے عاشقاں دیاں شکلاں ویکھ لو سبحان اللہ جڑے مردہ کہندے نے اوناں تے دنیا تے بدل گئیاں جڑے آج بھی کملی والے دی حیات والے نے جڑے نبی نو زندہ مدد والے او آج بھی نورانی چہرے والے بنی اسرائیل نو اللہ نے حکم فرمایا کہ ہفتے دے دے تہاتم کرو تے بنی اسرائیل والے ہفتے دے دے تہاتم نہ کیتا حکم کی سی فرمایا ہفتے دے دن شکار نہیں کرنا مچھلیاں نہیں پکڑنیاں انہاں دے وڈ وڈیرے کہن لگے دریا دے وچوں نالیاں کڈ کے گھراں نوں لے آؤ سابقہ دنہاں وچ مچھلیاں کار ہون گیاں تے اسی پھڑ لیا کراں گے ہفتے نوں شکار نہ کراں گے انہاں نالیاں کڈ لئیاں مچھلیاں تیر کے انہاں دے کار ہوندیاں نے ہفتے نوں اگلے دن پھڑ لگدے نے تے جیہدے حکم نال آؤندیاں نے اوہدے حکم نال ہی واپس تورے جاندیاں نے لیکن ہفتے دے تین دن منکر ہو گئے ہفتے دے تین دا ختم نہ کیتا تو اللہ کریم نے فرمایا نا کون نزادہ تن خواشدین اللہ نے انشاءال فرمایا ہفتے کے دے دایا دبنا کرنا والی او باندر بن جاؤں میرے نبی نو گردہ کہنا والی ادرا گرے بانے سے جاتی بھائی ایمان والی تو تیو دی میرے نبی نے جنا ہفتے دے دے دایا دبنا کی تایوں کے باندر بن گئے صبح اٹھ کے شیشے دے سامنے کھلا ہو گئی اکھا بند کر گئی اپنی ساری زندگی دے گور کری تیری جوانی کتے گزری ہے
تیری شکل نہ بدلے تے سمجھی پھر یار نو یار دا منہ تے مار دے اجے تے تیرا میرا نبی تیرے میرے اندر موجود ہے تے تیری شکل نہیں بدلدی میں کمری والے دی حیات تے کیڑی کیڑی دلیل دیواں نبی کریم علیہ السلام دا ظاہری طور تے دنیا تو مثال ہویا تے یزید نے حملہ کیتا مدینہ طیبہ تے مسجد نبوی چ گھوڑے ہوندے اذان بند نماز بند پر کمری والے دا غلام جی دا نام سعید بن مسیب ہے جب حملہ کیتا تے دیوانہ مارو کے میرے نبی دے روزے تے بہ گئے انہاں یا کے گناہ اٹھایا جے تے دیوانہ ہے سعید بن مسیب میرے نبی دے روزے تے بیٹھے رہے جب بعد کے سعید بن مسیب کولوں پوچھیا نبی دے روزے تے کی کردا رہے سعید بن مسیب کہندے میں ٹائم نال نماز پڑھدا رہیا سارے صحابہ کہہ لگے اذان تے ہوئی نہیں اذان تے بعد تو نماز کیویں پڑھدا رہے کوئی آخ نبی مر گئے پہلے میں کملی والے دی زندگی تے دلیل دے رہا ہوں اللہ نے یار نو ایسی زندگی عطا فرمائی اج لوگ کہندے نبی مر کے مٹی ہو گئے کون ہے دے والی جے تو میری دنیا تو ساری طور تے مثال فرمایا میں کیا بول وی جے تو کہنا جسم چوں روح دا نکل جانا موت دی دلیل ہے جدوں کملی والے مثال فرمایا حضرت ابن عباس فرماندے نے میں آخری بندہ جڑا کملی والے دی قبر چوں باہر آیا تے میں کان لا کے سنیا میرے نبی دے لب پہل دے جے تیرے نزدیک موت دی دلیل ہے نبی کریم دا قبر چ لبا دا ہلنا میرے نبی دی زندگی دی دلیل ہے اللہ دا نبی اج بھی زندہ ہے آو میں مثال مصطفی صلی اللہ علیہ وسلم بناواں نبی کریم علیہ الصلوۃ والسلام ایک جنازہ پڑھا کے واپس آئے تے رستے دے اندر سرکار دو عالم دے سر مبارک تے درد پئی ہوندی ہے تے نبی کریم علیہ السلام نے اپنے سر مبارک تے پٹکا بند لیا پٹکا بند کے کملی والے آ کہہ دو جہاں جدو گھر والا آئے گا تو حضرت آشا تو صدیقہ نے بھی اپنے سر تے پٹکا بندھے ہے نبی کریم فرمایا آشا خیر ہے اند کیتی کملی والے میرا بڑا سر پہ درد کر دے نبی کریم فرمایا آشا سر تے میرا بھی بڑا پہ درد کر دے نبی کریم علیہ السلام نو اتنا تیز بخار کپڑے تے ہاتھ لایا جائے تے کپڑے دے وچوں بخار دے آثار نظر آ رہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ بخار دی حالت دے اندر چار پائی تے تشریف فرما نے تو نبی کریم علیہ السلام نے صحابہ نے حکم فرمایا سات کھمیاں دا پانی لے کے آؤ سات کھمیاں دا پانی منگایا گیا نبی کریم علیہ السلام نے غسل فرمایا طبیعت سنبھل گئی ایک ہاتھ حضرت فضل بن عباس دے موڈے تے رکھے آ دوسرا مولا علی دے موڈے تے رکھے آ کملی والے مسجد چ نماز پڑھانا ہے تو نبی کریم علیہ السلام نے نماز پڑھا کے نبی کریم ممبر تے بہ گئے میرے آقا فرمایا بلال جا کے مدینے دے بازاراں چ اعلان کر دے سارے مسجد نبوی چ آ جاؤ رب دا یار پیا بلاندا جے سارے مسجد نبوی چ جمع ہو جاؤ صحابہ کبار مسجد نبوی چ جمع تے مجمع لگ گیا نبی کریم علیہ السلام ممبر تے بہ گئے تے کون ہے دے والی ممبر تے بہ گیا فرمایا صحابہ جنے نے میرے کولوں کو پیسہ لینا پیسہ لے لو جنے میرے کولوں بدلہ لینا بدلہ لے لو کسے صحابی دی ضرورت نہیں پیاری کملی والے دے سامنے اٹھ کے فرمارے پیسے دے دے سرکار دو عالم
ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਬਦਲਾ ਲੈ ਲੋ, ਉਹਨਾਂ ਤੇ ਬਦਲਾ ਲੈਣਾ ਹੈ। ਨਬੀ ਕਰੀਮ ਉੱਪਰ ਮੈਂ ਉਕਾਸ਼ਾ ਕਰਦਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਹੈ। ਅੱਜ ਬੀਬੀ ਸੁਣਿਆ ਖਤਵਾਏ ਤਬੂ ਕੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਘੋੜੇ ਤੇ ਸਵਾਰ ਹੋ, ਤੁਸੀਂ ਛੜੀ ਆਪਣੇ ਘੋੜੇ ਨੂੰ ਮਾਰਨ ਲੱਗੇ ਮੇਰੀ ਕੱਢ ਦੇ ਵਜੀ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਛੜੀ ਦਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਹੈ। ਨਬੀ ਕਰੀਮ ਮੈਂ ਉਕਾਸ਼ਾ ਮੇਰੀ ਕੱਢ ਹਾਜ਼ਰ ਛੜੀ ਮਾਰ ਲੈ। ਕਮਲੀ ਵਾਲੇ ਹੋਰ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਰਨੀ, ਉਹ ਕੋਈ ਮਾਰਨੀ ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਜਿਸਮ ਤੇ ਮਾਰੀ। ਨਬੀ ਕਰੀਮ ਮੈਂ ਜਾਓ ਮੇਰੀ ਬੇਬੀ ਫਾਤਿਮਾ ਦੇ ਵੇੜੇ ਤੋਂ ਛੜੀ ਲੈ ਕੇ ਆਓ। ਇਹ ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਤਬੀਅਤ ਲਗਾ ਦੇ ਤੀਆਂ ਵਾਲਿਓ, ਅੱਜ ਮਾਪਿਆਂ ਨੂੰ ਕੰਡਾ ਵੀ ਚੁਬੇ ਤੀਆਂ ਸਾਰੀ ਰਾਤ ਰੁੰਦੀਆਂ ਨੇ। ਨਬੀ ਕਰੀਮ ਦੀ ਤਬੀਅਤ ਨਾ ਸਾਰੇ, ਇਧਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਬੇਬੀ ਫਾਤਿਮਾ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵੀ ਠਾ ਕੇ ਆਪਣੇ ਅੱਬੇ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਪਈ ਰੋਂਦੀ। ਸੁਲੇਮਾਨੇ